میرا دل کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو ایسے طرح جوان رکھے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو، اے محفلاں بدبختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں۔ جڑے خوش بخت ہو آکھو سبحان اللہ، باقی خاموش ہے۔ اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے، وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ الحمدللہ جتنے حضرات بھی آج دی اس پاک محفل چاہ گئے ہو، سارے دے سارے خوش بخت ہو۔ دعا ہے کہ رب کائنات توڑے بختانوں مزید بلند فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی شورائے آفاق ہر زبان زد عام آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا، قل اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں لوکاں نو فرما دیو، بفضل اللہ، جدوں تو اڈے تے اللہ دا فضل ہوئے، وبرحمت ہی، اور او دی رحمت ہوئے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، پھر خوشیاں منایا کرو۔ اے گوڑیاں تو اتھلا دیو، عادت اور عبادت فرق کرنا سکھو۔ گوڑے اتاں کھڑے کر کے باواں دا وڑ مارنا ہے ساڑی عادت ہے، پر جدوں محفل پاک یا مسجد چاہ جائیے، پھر دو زانوں ہو کے یا چوکڑی مار کے بیٹھاں گے تو ویکھن والا سمجھ جائے گا عادت چ نہیں عبادت چ بیٹھے۔ اسی طرح ننگے سر پھرنا تے ننگے سر رہنا یہ ساڑی عادت ہے، پر جدوں محفل یا مسجد چاہ کے سراؤں تے ٹوپی یا کپڑا کر لئیے تے ویکھن والا بندہ سمجھ جاندہ ہے عادت چ نہیں بلکہ اللہ دی عبادت چ بیٹھے۔ اسی طرح ہاتھ کھلے چھڑ کے چلنا پھرنا یہ ساڑی عادت ہے، پر جدوں نماز چ ہاتھ بن لئیے تے ویکھن والا سمجھ جاندہ ہے عادت چ نہیں اللہ دی عبادت چ کھڑے۔ اس واسطے یہ فرق کریا کرو مہربانی توڑی۔ ہن کسے دے گوڑے اتاں کھڑے نہیں ہونے چاہیے۔ ہن فرد اول تو لے کے فرد آخر تک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر میلاد دا مہینہ آ گیا تے کسے دا چہرہ بھی رسیا بسیا نہیں ہونا چاہیے، ہر چہرے اتے مسکراہٹ ہوئے۔ یہ خوشی دا مہینہ ہے تے نبی پاک دی آمد دی خوشی انہوں ہے جیڑا نبی پاک نال دلوں پیار کرنا ہے۔ اس واسطے کسے دا چہرہ بھی پریشانی کسے دے چہرے ہوتے نہیں ہونی چاہیے قطن۔ اور ایک گل ذہن وچ رکھیا جے، پر کدی میں مثال دین لگا کہ کدی پیپلز پارٹی دا کوئی رہنما آ جائے، کدی تساں ویکھیا کہ پی ٹی آئی والے کھلو کے دا استقبال کر دے ہون، ہار پھڑ کے کھلوتے ہون، کرن کے دا استقبال نہیں۔ انہاں نو پوچھو بھائی اے دا استقبال کیوں نہیں کیتا؟ تو کہن گے پایا ساڈا ہے ہی نہیں۔ جے تساں انجی سننا تو پھر میں تقریر سنا لئیے تو تساں سن لئیے۔ سبحان اللہ ماشاءاللہ نہیں آکھنی تو پھر بالکل پیسے دین دی بھی لوڑ نہیں۔ اے مہربانی کرو سبحان اللہ اچھی آواز نہ لونی ہے تو پھر میں تقریر کرنی ہے۔ جے ربیع الاول شریف دے مہینے چ بھی تساں سبحان اللہ نہیں آکھنی تو پھر تساں کدی بھی نہیں آکھنی، یہ میں تم دس دیتا ہے۔ میں جڑی گل کر رہا ہوں کدی گل نو سمجھ کے دے نتیجے تک پہنچو تو پھر تو انہوں پتہ لگے گا میں گل کیتی کی ہے۔ میں عرضے کیتی ہے کہ پیپلز پارٹی دا کوئی رہنما آ جائے تو کدی بھی پی ٹی آئی والے دا استقبال نہیں کر دے۔ کیوں؟ انہاں کو پوچھو بھائی اے دا استقبال کیوں نہیں؟ وہ آکھن گے پایا ساڈا آیا ہی نہیں۔
اسی استقبال اس واسطے کر رہے ہیں خوشیاں اس تو منا رہے ہیں ساڈا آیا ہے حضور آئے نے ساڈے والے اس واسطے اسی حضور دی آمد دیاں خوشیاں کرنیاں وہ کسے دے کار پتر ہوئے تے گوانڈیاں نو جا کے تے مبارک نہیں دائی دی وہ آکھن گے پائیا میں بارک ادھر جا کے دے جنہ دے کار پتر ہویا پتہ چلیا نبی دی آمد دیاں خوشیاں ہونا منانیاں جنہ وال حضور آئے تسی سارے زندہ باد اونچی آکھو سارے سبحان اللہ تھوڑی توجہ ہے رب کائنات نے فرمایا کل اے محبوب صلی اللہ علیہ وسلم اینا لوکاں نو فرما دیو ہن میں عرض کرن لگا یہ جڑا لفظ کل ہے نا کل اے اللہ تعالیٰ کل کہہ کے میرے تواڈے آقا نو اپنے محبوب نو مخاطب کر رہے گل نہیں ہے گل لگے ہوئے لیکن کل کہہ کے اللہ تعالیٰ نبی پاک نو واصل بنا رہا ہے اپنے تے امت اپنے تے نبی دی امت دے درمیان اپنے بندیاں دے درمیان نبی نو واصل بنا رہا ہے حالانکہ گل رب دی ہے تے رب ڈائریکٹ بھی اپنے بندیاں نال کر سکتا ہے پر رب فرماندا ہے جدوں میں اپنے بندیاں نال کوئی گل کرنی ہوئے تے محبوبہ تیرے وسیلے تو بغیر گل نہیں کردا وہ سنیوں وہ آنا ہو کے نبی دے وسیلے تو بغیر ساڑھے نال گل نہیں کردا اسی ناقص ہو کے آنے وسیلہ شاہی کوئی نہیں اور میں علماء دی موجودی کے گل کرنا چاہنا وسیلہ ہمیشہ اوپر جان واسطے چاہیے ہے تھلے آن واسطے نہیں عقل مند واسطے اشارہ ہی کافی ہے وسیلہ ہمیشہ اوپر جان واسطے چاہیے تو ساں چھت تے جانا ہوئے تے سیڑھی وسیلہ بن دی ہے اسی چھال مار کے تھلے ہوتے نہیں جا سکتے سیڑھی تے چڑھ کے ہوتے جانے اتوں تے چھلانگ مار کے بھی بندہ تھلے آ سکتا ہے وہ پتہ چل گیا وسیلہ ہمیشہ اتے جان واسطے چاہیے تھلے آن واسطے نہیں ہون توجہ کریا جیڑا بندہ وسیلے دا قائل نہیں وہ تھلے ہی لگا پھر دا اتے نہیں جا سکتا تھوڑی توجہ ہے رب کائنات نے فرمایا محبوب ہے نا لوکاں نو کہہ دیو جدوں تواڈے تے اللہ دا فضل ہوگا اور او دی رحمت ہوگی فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا پھر خوشیاں منایا کرو حضرات رب کائنات نے اس آیت کریمہ دے اندر دسیا ہے کہ فضل دے ملن تے رحمت دے ملن تے خوشیاں کرو اور دین اسلام فطرت مبنی ہے اے نہیں ہو سکتا کہ دین فطرت مبنی ہوئے تو دین وچ کم خلاف فطرت ہوئے اللہ تعالیٰ نے خوشی دا حکم دیتا ہے فضل تے رحمت تے ملن تے اسی اہل سنت و جماعت ساڑھے نزدیک کائنات دا سب تو بڑا فضل بھی رسول اللہ دی ذات نے تے سب تو بڑی رحمت بھی رسول اللہ دی ذات سب تو بڑا فضل بھی رسول اللہ دی ذات اور سب تو بڑی رحمت بھی رسول اللہ دی ذات ہون خوشی او منائے گا جنہوں فضل ملے ہے تے جدے اتے رحمت ہوئی یہ سادہ جی گل ہے پر ایک گل بڑی ڈیپ ہے انہوں اگر ڈونگیاں ہو کے سوچا جائے گا تو گل بڑی ڈونگی گل ہے پر جنہوں فضل ملے گا تے جدے تے رحمت ہوئے گی خوشیاں ان نہیں منانے ہیں وہ خوشی کدی نہیں منا سکتا جدے اتے فضل نہیں تے جدے اتے رحمت نہیں اے اللہ تعالیٰ نے کرم ساڑھے تے فرمایا سانو فضل بھی عطا فرمایا تے رحمت بھی عطا فرمایا شیخ محقق اللہ طلاق محدث شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ
آپ فرماندے نے اے آیت کریمہ قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا ھو خیر مما یجمعون. اے آیت کریمہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دی طرف منسوب ہے. یعنی یہ حضور دے میلاد نو بیان کر رہی ہے. بھئی اگر شیخ محقق دی گالتے غور کریے تے پھر رب کائنات نے اس آیت کریمہ دے اندر دو منصب تے دو مرتبے بیان کیتے نے، ایک فضل تے دوسرا رحمت. ہون اساں ویکھنا اگر اے آیت کریمہ نبی پاک دے میلاد دی طرف منسوب ہے تو کیا رب کائنات نے اپنے محبوب نو فضل بنایا ہے یا رب دا محبوب رحمت بن کے آیا؟ تو اللہ دا قرآن اظہر من الشمس یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا و بشر المؤمنین بان لہم من اللہ فضلا کبیرا. فرمایا عام فضل نہیں، اللہ محبوب نو وڈا فضل بنا کے بھیجے. دوسرے مقام تے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. ایک جہان واسطے نہیں، دو جہانہ واسطے نہیں، رب کائنات نے محبوب نو تمام جہانہ واسطے رحمت بنا کے بھیجے. اساں اکھاں بند کر کے تسلیم کر لیا کہ واقعاتاً آیت کریمہ نبی پاک دے میلاد نو ہی بیان کر رہی ہے. ہن توجہ کریا جے، بہت سارے لوگ نے، میں عرض کرن لگا کہ ساڈا دین فطرت تے مبنی ہے تے خوشی دے اظہار، خوشی دا اظہار کرن والوں میرے تے تیرے آقا فرمایا اگر تو انہوں کوئی خوشی مل دیئے او دا اظہار کرو. خوشی دا اظہار کرنا سنت ہے. اور رب کائنات تھے بھی فل یفرحو، فرحت تو مراد خوشی ہے. اللہ فرمائے رہا تو اڈے تے فضل ہوئے تے رحمت ہوئے پھر خوشی مناؤ. تے خوشی دا اظہار سنت ہے. مثلا اللہ تعالیٰ کسی نو پتر عطا کرے تے اسی پتر دے پیدا ہون تو 7 دن بعد عقیقہ کرنے تے عقیقہ کرنا سنت ہے. ساڑھے تے رواج کی ہے کہ جدوں اساں عقیقہ کرنا ہوندہ ہے اسی اپنے سارے رشتہ دارانوں بلا لینے. میں انہاں دی گل کرن لگا جڑے کہنے نے میلاد کی خوشی کیوں مناتے ہو یا حضور کی آمد کی خوشی کیوں کرتے ہو. جدوں بچے دا عقیقہ کرن لگی ہے تو سب تو پہلا اسی کپڑے نمیں سوانے ہیں، اپنے گھرنوں آراستہ ہو پہ آراستہ کرنے ہیں، اگر کوئی سفیدیاں رہ گئیاں تو وہ کروانے ہیں، پھر عورتاں بھی کپڑے سلواندیاں، پھر اسی رشتہ دارانوں بلانے ہیں، پھر رشتہ دار آ جاندے ہیں. تے سنت کی ہے عقیقے دے اندر گوشت پکانا. اے تو انہوں پتہ شریعت تا حکم کی ہے اگر پتر ہے تو 2 جانا، اگر بیٹی ہے تو 1 جان. لیکن شریعت ایڈی مشکل نہیں. علماء فرماندے نے اگر کوئی 2 نہیں دے سکتا پتر دے وہ 1 ہی دے لوے او دا بھی عقیقہ ہو جائے گا. لیکن چونکہ شریعت نے جڑی گل وضع کی تھی میں تواڈے سامنے وہ کی تھی کہ پتر تے 2 تے بیٹی دا 1 جانور 1 جان. ہن توجہ کریا جے، سنت طریقہ اے وے کہ جدوں بھی عقیقہ کیتا جائے گا او دے عقیقے اتے گوشت کیتا جائے گا. تے اسی کی کرنے ہیں صرف گوشت ہی پکانے ہیں؟ نہیں. جدوں مہمان سارے سدے ہون پھر اسی زردہ بھی پکا لینے ہیں، پھر بریانی بھی پک جاندی ہے، پھر اس سے جانور دا گوشت اسی چوڑا میں پا کے پلاؤ بھی بنا لینے ہیں. اگر سردیاں ہون
تے پھر اسی گرین ٹی وغیرہ دا انتظام کرنے ہیں. اگر گرمیاں ہون تے اسی پیپسی یا کوک دا انتظام کر لینے ہیں, سپرائٹ دا انتظام کر لینے ہیں. حالانکہ سنت طریقہ تے صرف گوشت ہے, لیکن جننے لوازمات اساں علیحدہ کیتے نے یہ تو سنت نہیں. اگر کسی کو پوچھا جائے پایا عقیقہ کرن لگے ہاں ایک گوشت صرف کرنا سنت ہے, گوشت پکانا سنت ہے, تے جننے لوازمات دوسرے پکائے نے یہ تو سنت نہیں. تو جواب دے گا پایا اگر سنت نہیں تو خوشی دا اظہار کرنا ضروری ہے, تے اگر اساں لوازمات کر لینے تو نجائز بھی نہیں. اللہ کرے تسی میری گل سمجھ جاؤ. بھئی سنت طریقہ صرف گوشت پکانا ہے, لیکن اگر اسی اس تو علاوہ خرچہ کر کے کچھ اور چیزاں پکا لینے ہاں یہ سنت پاوے نہیں پر نجائز بھی نہیں, کیونکہ خوشی دا اظہار ہے. اسی کسے طریقے نال بھی کر لئیے. اگر توجہ کرے جائے پتر پیدا ہوئے تے عقیقہ کریں تے وہ دے گوشت تے نال 15 چیزاں اور پکاویں تے آنکھیں خوشی دا اظہار اللہ پتر دیتا ہے. تے جدے صدقے اللہ تینوں پتر عطا کیتا ہے, جدے صدقے تینوں عقیقہ ملیا, اور جدوں اس محبوب دی آمد دا دن آوے اسی خوشیاں کر کے اگر پلاؤ تے اسی دیکھا پکا لینے یہ نجائز کے میں ہو گیا. پھر جدو پتر جوان ہو جائے پھر پتر دا نکاح کرنے. میرے آقا نے فرمایا پھر جدو ایک مرد نو سرتاج مل جائے, عورت نو خامد مل جائے تے مرد نو شریک حیات مل جائے, تو پھر کی کرو لوکاں نو چھوارے ونڈو. اے چھوارے لٹانا یہ سنت ہے. نبی پاک نے کھجور دا ذکر نہیں فرمایا, وہ دی وجہ کہ کھجور دا ذائقہ زیادہ دیر تک منہ وچ نہیں رہندا, لیکن چھوارا عرب دی چاکلیٹ گنیا جاتا ہے. اس واسطے چھوارے دا ذکر کیتا گیا کہ چھوارے لٹا کے لوکاں دا منہ مٹھا کرو. حالانکہ جدی شادی ہے جنہوں خوشی مل رہی ہے منہ تے دا مٹھا ہونا چاہیے, پر آقا فرماتے ہیں لوکاں نو چھوارے بانڈ کے تے لوکاں دا منہ مٹھا کرو. بھئی اگر کسے مرد نو عورت مل جائے یا عورت نو مرد ملے تے لوکاں دا منہ مٹھا کرانا سنت ہے, تے جنہوں کائنات دا والی ملے او لوکاں دے منہ مٹھے کیوں نہ کرائے تے وہ خوشیاں کیوں نہ کرے. گل دی سمجھ آ رہی ہے؟ اللہ اکبر. میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت مکے اندر ہوئی ادو بھی حضور دا میلاد کسے منایا سی؟ اے جڑے تسی میلاد کر رہے ہو کیا نبی پاک دی ولادت والے دن بھی کسے نے میلاد منایا؟ جدوں حضور مکے جائے ادو بھی کسے میلاد منایا؟ میں کہا میں نے یہ دس جدوں حضور تشریف لے کے آئے مکے اندر ادو اتھے مومن کنے سن؟ آندا کوئی بھی نہ. تو میں کہا پاگلا پھر تینوں پتہ ہی نہیں نبی دا میلاد کافر نہیں مناندے مومن مناندے. کافراں ادو بھی نہیں سی منایا تے آج بھی نہیں منا رہے, مومنہ ادو بھی منایا سی تے آج بھی منا رہے. طرزاں نے تے ساڈا بیڑا گرک کیتا ہے. جن نے طرز لانی انہیں تو انہوں صرف واقعات سنانے تو انہوں علم دیاں گلاں نہیں سنائے گا, تو انہوں تو اڈے عقیدے دیاں گلاں نہیں سنائے گا. بس میلاد پڑھیا تو میں بھی کر سکنا, میں میلاد پڑھا تو جاواں, لیکن میں اتھے آن دا حق ادا کر رہے ہیں کہ کم از کم تساں میں نے بلایا تو کوئی چیز دے ساڑھے پلے پہنی چاہیے. میں نے پتا ساری صورتحال دا میں نے پتا ہے, پر میں نے تسی پٹڑی تے چڑھن دے ہو. اللہ اکبر. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو, نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے بارے آج کل لوگ بہت زیادہ کہہ رہے ہیں
کہ تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد مناندے ہو، بس جدوں آقا علیہ السلام دا وصال ہو گیا تو میلاد کیوں؟ جدوں آقا چلے ہی گئے تو حضور دا میلاد کیوں منا رہے ہو؟ میں کہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا میرے نبی اکو باری گئے سن تے کائنات دا نظام رک گیا سی۔ میرے آقا فرماندے نے میں معراج تے گیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چلدا سی، میں سیر کر کے واپس آیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چل رہا سی۔ اجے بھی تسی گل نہیں سمجھے، میں گل پھر دسن لگا۔ آقا فرماندے نے میں معراج تے گیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چل رہا سی، میں سیر کر کے واپس آیا، کنڈی ہل رہی سی، بستر گرم سی، پانی چل رہا سی۔ اعلیٰ حضرت امام اہل سنت فرماندے نے میرے نبی نے کائنات دی جان، جدوں جان کائنات چو نکل گئی تے نظام رک گیا، جدوں آقا واپس آئے تے جان آ گئی، نظام چلن لگ پیا۔ میں کہ آج تک چل رہا ہے تے قیامت تک چل دیا رہنا ہے، جدوں آقا گئے سن تے نظام رک گیا سی۔ میں نو پیدا کرنا رہے دی قسم ہے، اگر گئے ہوندے تے نظام مک جاندہ۔ آج اسی ذکر مصطفیٰ کر رہے ہیں، اس سے گل دی دلیل ہے آقا ہے نے تو ذکر کر رہے ہیں۔ آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، سیدی مرشدی۔ آج ساڑھا ذکر کرنا اس گل دا مصداق ہے کہ حضور موجود ہے، اس واسطے اسی ہیں وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، ارے جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ اگر حضور نہ ہون تے اسی کس طرح؟ پھر کہندہ صحابہ اکرام تے نبی پاک دے وصال تے روندے رہنے، غم کردے رہنے تو تسی خوشیاں مناندے ہو۔ میں کہا صحابہ اکرام ضرور روئے نے حضور دے وصال تے، وہ دی وجہ ہے کہ نبی پاک انہاں کل تشریف لائے سن ظاہری طور تے، جسمانی طور تے۔ میرے آقا علیہ السلام مسجد جاندے سن تے صحابہ نال، نماز پڑھاندے سن تے صحابہ پچھے، غزوات تے جاندے سن تے صحابہ نال، بازاراں وچ نکل دے تن صحابہ زیارت کردے سن۔ جدوں آقا علیہ السلام دا ظاہری وصال مبارک ہو گیا، پھر صحابہ رون لگ پے، اگے مسیتے جاندے سن، آقا دی زیارت ہوندی سی، ہن جسمانی طور تے آقا نظر نہیں آن گے، اگے نماز پڑھاندے سن، ہن جسمانی طور تے آقا نماز نہیں پڑھانی، ہن آقا سانو نظر نہیں آنے، ہن غزوات تے ساڈے نال آقا نہیں جانا۔ میں کیا ہوتے اس تو روندے رہے پر جسمانی طور تے آقا نظر نہیں آن گے۔ میں کیا اسی کیوں روئیے، اسی تے خوشیاں منانے ہیں اس واسطے کہ آقا ساڈے کو جسمانی طور تے نہیں آئے بلکہ روحانی طور تے آئے، اسی خوشیاں اس تو منا رہے ہیں۔ آقا جدوں دے ساڈے کو آئے نے کتے گئے ہی نہیں۔ ہے توجہ؟ فرمایا جدوں توڑے تے اللہ دا فضل ہوئے، او دی رحمت ہوئے، خوشیاں مناؤ۔ حضرات نبی پاک تشریف لے کے نہیں آئے، رب کائنات نے فرمایا جبریل نور دے چادر لے کے آ، جبریل چادر لے کے آ گئے، آکھیا مولا کی کرام، فرمایا مکے جا کے میرے گھر دی چھت تے جا کے وہ نور دی چادر پا کے آ، عرض کیتی مولا اگے کپڑے دیاں چادراں پیندیاں تے ویکھیاں سن، اج نور دے چادر پہلی باری جواب آیا، او دے آن تو پہلے جدوں اساں کچیاں کوٹھے دیاں چھتاں نور دیاں چادراں نال کج دینیاں نے، جدوں نبی آئے گا بے کساں دا کس بنے گا، بے آسریاں دا آسرا بنے گا، بے سہاریاں دا سہارا بنے گا۔ حضرات دی وقار توجہ کرو، حضرات جدوں جبریل نے نور دے چادر پائیے، اسمانہ تے بدل گجیاں، جبریل کہندا تو کیوں گجنا ہے؟ آندہ میں نومی دے، آندہ تو کی منگنا ہے؟
ہے آندہ جو نبی پاک دی آمد پاک دا انعام بیت اللہ نو ملے ہے وہ میں نو بھی عطا فرما حضرات جبریل کہندہ میں کونہ دین والا وہ دے کڑو منگ لے جنہیں بیت اللہ نو عطا فرمایا ہے حضرات دی مکار توجہ کرو بدل رب دی بارگاہ چرد کیتی ہے مولا نبی پاک دی آمد پاک دا انعام عطا فرما اللہ فرمایا بدلہ ورنہ شروع کر دے عرض کیتی مولا اگیا جدوں حکم دیندہ رہے ہیں تے وردہ رہے ہیں آج حکم دے میں گا تے ور جانا ہے پر انعام کوئی انوکھا عطا فرما اللہ فرمایا کہ جدوں وردہ رہے ہیں وہ پانی دیاں چھٹا پاندہ رہے ہیں وہ پانی دیاں کڑیاں پاندہ رہے ہیں اور پانی دیاں چھٹا نہیں پانیاں ایک کڑی امبر دی پا ایک کڑی زعفران دی پا ایک کڑی مشک دی پا فضامہ مہک جان گیاں روڑے پہ جان گے انہیں لوگوں خوشی مناؤ سونا آ گیا پائے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی جب سے ہوئی آمد میری سرکار کی جب سے ہوئی آمد میرے سرکار کی دنیا کی ہر چیز سہانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی حضرات دی مکار توجہ کرو رب کائنات نے فرمایا اللہ دا قرآن بولیا باللیل اذا اسعس والصبح اذا تنفس فرمایا رات دی قسمیں جڑی رک رک کے گزر رہی ہے صبح دی قسمیں جڑی تیزی نل آ رہی ہے عرض کی تھی مولا ہر رات گزر دیئے ہر صبح آؤں دیئے ہر رات دی قسمیں ہر صبح دی قسمیں فرمایا قسم جدوں فرمائی جائے آلہ شہدی عرفہ شہدی او پاک شہدی منزہ شہدی ہر رات دی قسم نہیں ہر صبح دی قسم نہیں اس رات دی قسم ہے اس صبح دی قسم ہے جدے وچ میرا محبوب آیا ہر رات تے ہر صبح دی قسم نہیں بلکہ اس رات تے اس صبح دی قسم ہے جدے درمیان میں محبوب تشریف لے کے آیا ملا معین کاشفی رحمت اللہ علیہ مارج النبوہ اندر آپ لکھ دینے کہ رات رب دی بارگاہ میں چرچ کر دیئے مالکہ میں رک رک کے اس واسطے گزر رہی ہاں کہ تیرے نبی پاک دی آمد دی نسبت میں نو ملے صبح کہہ دیئے میں تیزی نال اس واسطے آ رہی ہاں کہ تیرے نبی دی ولادت دی نسبت میں نو ملے رات کہہ دیئے اگر نسبت مصطفیٰ میں نو نہ ملی تو میں محروم رہ جانا صبح کہہ دیئے اگر ولادت مصطفیٰ دی نسبت میں نو نہ ملی کہ میں محروم رہ جانا ہے اللہ فرمایا رات تے صبح غم نہ کرو میں اپنے نبی نو وہ ایک کناگا ہو دوں رات جا رہی ہوئے گی صبح آ رہی ہوئے گی پھر آقا دی ولادت کدوں ہوئی ہے نور پیر دے ویلے اور تو انہوں پتہ ہے نور پیر دا ویڑا کیوں کہندے آقا دی ذات نور تے دینے پیر دا اس واسطے کہندے نور پیر دا ویلا کی کہندے نور پیر دا ویلا جدو نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم اپنی امی جان حضرت آمینہ پاک دے بطن اطہر تشریف لے کے آئے حضرت سیدہ آمینہ پاک دے جسم چون خوشبوان دے ہلے ہوں گے
حضرت عبدل مطلب بلا کے فرمایا بیٹی ایک گل دا جواب تے دے تینوں عبداللہ دے جان دا کوئی غم نہیں آکھیا بابا اگر غم میں نہیں کرنا تے ہور کون کرے گا آکھیا بیٹی جے غم ہوندا تے تیرے جسم چوں خوشبوواں کدی نہ اوندیاں جڑے ادھر تو لائے نے مکے دے طرح ایسی خوشبو نہیں مصر دے طرح وچ ایسی خوشبو نہیں آکھیا بابا کروں تے باہر کدی گئی رہی خوشبو ماں کتھوں لے آکے لانیاں نے حضرات توجہ کرو حضرت آمنہ کہنیاں نے بابا پر ایک گل ضرور ہے جدوں دا رب کائنات نے اے پتر عطا فرمایا ہے پتہ مینوں بھی کوئی نہیں خوشبو ماں کتھوں اوندیاں اے مینوں بھی نہیں پتا کہ خوشبوواں دے ہلے آوندے کتھوں نے پر حضرت آمنہ کہندیاں نے اے بابا جان ہن محلے دار جدوں پانی لین واسطے جاندیاں نے ہن اگے میرا انتظار کر کے نہیں سن جاندیاں جا کے ڈول وچ سٹ کے محنت کر کے پانی باہر کڈ کے لے کے آوندیاں سن ہن میرا انتظار کر کے جاندیاں نے آکھیا بیٹی ہن تیرا انتظار کیوں کر دیا نے آکھیا بابا ہن انتظار اس واسطے کر دیا نے جدوں رب کائنات نے اے نور عطا فرمایا ہے میں کھو دے کنارے تے جا کے کھڑی ہو جانیاں تے کھو دا پانی میرے ول ویکھ کے آپ ہی کنارے تے آ جاندا فرماندیاں نے آپ پہ خود پانی کنارے تے آ جانا حضرت آمنہ کہندیاں نے ایک دن کمرے وچ لیٹی ہوئیاں پھر ذکر دی آواز آنی شروع ہو گئی اللہ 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 ذکر دی آواز آنی شروع ہو گئی میں حیران ہو کے اٹھ کے بیٹھ گئیاں کمرے کوئی نظر نہیں آیا میں دوڑ کے دروازے تے آ گئی کہ باہر کوئی نظر نہیں آیا آ کے لیٹ گئیاں حضرات توجہ کرو رب کائنات نے فرمایا آمنہ جدوں ذکر دی آواز آوے اٹھ کے نہ بیٹھیا کر دروازہ نہ کھولیا کر تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کردہ تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ میرا محبوب ہے تیرے پیٹ اندر میرا ذکر کردہ حضرات نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضرت آمنہ پاک فرماندیاں جدوں ولادت دا وقت قریب آیا تے 4 بیبیاں میرے کول آئے حیران ہو کے پوچھیا تسی کون ہو میں تانوں جان دی نہیں محلے دار بھی نہیں تے کون ہو کتھوں آئیاں ایک کہنے لگی میرا نا حوا ہے دوسری کہندی ہے میرا نا آسیہ ہے تیسری کہندی ہے میرا نا حاجرہ ہے چوتھی کہندی ہے میرا نا آسیہ ہے میں پوچھیا بی بیوں تسی بڑیاں پاک تے مرتبے رکھن والیاں ہوں ایتھے کیویں آئیاں ہوں نہ کہا باقی ساڈے بڑے مرتبے تے مقام نے پر اللہ فرمایا اگر اور مرتبے لینا چاندیاں ہوں اے مکے جا کے میرے آخری نبی دی ماں دیاں خادمہ بن جاؤ حضرات ہن توجہ کرو جدی خادمہ حوا بن کے آوے جدی خادمہ حاجرہ بن کے آوے جدی خادمہ مریم بن کے آوے جدی خادمہ آسیہ بن کے آوے انہاں خادمہ دے مقام نے اوے لوگو مخدومہ دا کی مقام ہوئے گا آمنہ پاک دا کی مقام ہوئے گا او دے روزے جئی او تھا کوئی نا او دے روزے جئی او تھا کوئی نا
सोने जिया ओ पुत कोई ना, ओ सोने जिया पुत कोई ना, ओदी मां जई ओ मां कोई ना, सोने जिया ओ पुत कोई ना, ओदी मां जई ओ मां कोई ना। हजरत दी वकार तवज्जो करो, हजरत आमिना फरमादियां ने खरज मिन्नी नूर, फरमाया लोगो मेरे विचों नूर खरज होया। अपने कोठे विच लेट के मुल्क शाम दे महलात दा नजारा कीता है। हजरत नबी पाक दी विलादत मक्के अंदर हुई है ते हजरत आमिना कहदियां ने इस नूर दे खरूज ते हिजाब दूर हो गए, जुल्मतां छट गईयां। अपने कोठे च लेट के मुल्क शाम दे महलात दा नजारा कीता। हजरात जिस नूर दे बचपन में जान दा आलम है, उस नूर दी जवानी दा की आलम होवेगा। नूर असली चमकिया गायब हनेरा हो गया, नूर असली चमकिया गायब हनेरा हो गया। कमली वाला आ गया, था था सवेरा हो गया। कमली वाला आ गया, था था सवेरा हो गया। हजरत दी वकार नबी पाक तशरीफ लेके आए। नबी पाक दे फुफी जान हजरत सफिया आप फरमादियां ने बच्चा पैदा होवे वो सब तो पहले होता ही बच्चे दा नाड़ू कट दिए। मैं वेख के हैरान रह गई, नबी पाक दा नाड़ू ते है ही कोई ना। एक मौलवी कहंदा शाह जी नाड़ू ते है सी पर कटिया होया सी। मैं क्या नाड़ू ते है ही कोई नहीं सी। आंदा शाह जी दलील की है। मैं क्या बच्चा मां दे पेट च होवे ओनू खुराक दी मोहताजी हुंदी है, इस वास्ते नाड़ू होंदा है। ओ मेरा नबी नूर है, ओनू मां दे पेट अंदर खुराक दी मोहताजी नहीं सी, इस वास्ते नाड़ू है ही कोई ना। नाराए तकबीर, नाराए रिसालत, आमदे मुस्तफा, आमदे मुस्तफा। बच्चा मां दे पेट च होवे तो खुराक दा मोहताज होवे, पर नबी पाक ने नूर इस वास्ते खुराक दी मोहताजी नहीं। फिर फरमादियां ने बच्चे नूं गुसल देण दा इरादा कीता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं गुसल देण दा इरादा कीता है। हुजूर दी मलैल जुल्फां विचों पानी दे कतरे टपक रहे ने। आवाज आई सफिया इनू गुसल नहीं देना, ये साडा महबूब है, असां गुसल ते दे के कलिया। फिर फरमादियां ने असा मैं सुरमा पान का इरादा किया है। आका अखा खोल के मेरे चेहरे ते लाइया, मैं वेख के हैरान रह गई। बदोहा मुखड़ा वलैल जुल्फ माजागदा खजला पाया है। सारे होई आखदे ने वाह वाह रब ने यार सजाया है। हजरत दी वकार तवज्जो करो, हजरत आमिना पाक ने नबी पाक नो अपनी गोद च उठाया। आका बार बार जमीन वाल खिंच
وچ کردے نے آپ نے ہاتھ چھڑے نبی پاک زمین تے تشریف لے کے آ گئے آقا نے سجدے وچ سر رکھے آئے حضرات دی وقار حضرت آمنہ کہندیاں حضور دے ننے ننے لب پہ ہل دے نے کان لا کے سنیا آواز آ رہی ہے اللہم اغفر لے امی اللہ میری امت نو بخش دے اللہ میری امت نو بخش دے میں کیا پتہ نہیں امت نبی واسطے کچھ کرے کہ نہ کرے پر رب کائنات نے نبی ایسا عطا فرمایا ہے جسا پیدا ہوندیاں امت دا درد لے کے آ گیا جڑا پیدا ہوندیاں امت دا درد لے کے آیا اور حضرت عبد المطلب نبی پاک کے دادا جان بیت اللہ شریف کا طواف کر رہے فرماندے نے میں بیٹھ کے حیران رہ گیا کہ بیت اللہ بار بار میرے گھر وال جھک رہے میں کہ ہو سکتا وڈیرا ہو گیا تے میری نظر کو فرق آ گیا ہوگا آپ فرماندے نے میں غور نہ رک کے دیکھیا تے بیت اللہ واقعی میرے گھر وال جھک رہے ہیں حضرات فرماندے ہیں انی دیرے چک بچہ آ گیا آکے کہندہ سردار مبارک ہوئے داتے نو پوترا تا فرمایا ہے آپ فرماندے نے میں حیران رہ گیا جدی آمد تے بیت اللہ میرے گھر وال جھک کے سلامیاں پیا دیندہ ہے فرماندے کوئی عام بچہ نہیں حضرات دی وقار جی دی آمد دی خوشی تے بیت اللہ بھی جھک کے سلامیاں پیا دیندہ ہے بلکہ میں کمانگا ہوئے ہوئی کہندہ ہوئے گا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا جس کے آنکھیں سے لگا ظلمت کے منہ پہ تالا آیا کملی والا آیا کملی والا حضرات نبی پاک نو اٹھا کے نڑے پوترے نڑ پیار کیتا ہے نڑے نا رکھیا محمد حضرات دی مکار جیڑا بندہ بھی حضرت عبد المطلب کھڑا کے پوچھ دائے اے پوترے دا نا کی رکھیا ہے آپ فرما دے محمد وہ کہتے نا بڑا عجیب ہے بڑا عجیب نہ رکھیا ہے بڑا عجیب نہ رکھیا ہے وہ جیڑا ہوندہ ہے اے ہوئی کہندہ ہے نا بڑا عجیب ہے آپ نے فرمایا نا سن کے کہندے ہو اے نا بڑا عجیب ہے اج پوترا تے ویکھیا نہیں جدوں ویکھو گے پھر آکھو گے جدا نا ایڈا عجیب ہے او آپ کڈا سونا جدا نا ایڈا عجیب ہے او آپ کڈا سونا توجہ ہے تواڈی چڑھ چنا تے کر روشنائی تارے ذکر کریں دے تیرا ہو تیرے جے تے چن چڑھ دے سانو سجنا باج ہنیرا ہو تے جتھے جا کے چن ساڑا چڑھ دا ہوتے قدر نہیں کوئی تیرا ہو تے جس دی خاطر جنم گوایا باہو کدی مل سیو ایک پھیرا ہو
توجہ ہے جی اللہ اکبر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے بنو سات قبیلے دیاں دائیاں جنہاں وچوں ایک دا نام سی حضرت حلیمہ کہت سالی دا دور سی تے فرماندیاں نے پتے درختاں دے توڑ توڑ کے آپ بھی کھانے تے بچیاں نوں کھوانے ایک دن پتے پیاں توڑنیاں تے آواز آئی حاطف تو حلیمہ چھتی کر مکے دے اندر اللہ دا محبوب تشریف لے کے آیا تے چھتی جا تیرا انتظار کر رہے حضرت حلیمہ کہنی ندیدہ آواز پردہ غیب چون والی آواز میں تینوں یہ نہیں کہندی میرے سامنے آ یا دیدار کرا پر پتہ تے لگ جائے ہے کون ہے جڑا میرا انتظار پہ کر دے آواز آئی حلیمہ او دا نام محمد ہے او دے باپ دا نام عبداللہ ہے تے دادے دا نام عبدالمطلب تے چھتی جا وہ تیرا انتظار کر رہے حضرت حلیمہ کہنی میں چلن لگی تے آواز آئی کلی نہ جائیں اے جڑیاں تیرے نال دوسریاں بیبیاں پتے پیاں توڑ دیاں نے انہاں نوں میں نال لے کے جانا ہے عرض کی تھی حاطف غیبی چ آواز آئی انہاں نوں نال لے کے جانا ہے آکھیا انہاں نوں نال کادے واسطے لے کے جانا ہے بچہ تے اکو ہی ہے اے نال کادے واسطے آواز آئی او تے اکو ہی ہے پر اساں اس محبوب دے صدقے نال جنہاں دے گھراں وچ بیٹیاں پیدا ہونیاں سن اساں او دی صدقے او دی وجہ تو انہاں نوں بیٹے عطا فرمائے اے اللہ تعالیٰ نبی پاک دی آمد تے لنگر تقسیم کر رہے آج جسی حضور دی آمد پاک تے چوڑاں دی دیو پکا کے بانڈ لئیے تے ساڑھے تے فتوے لڈو بانڈ لئیے تے فتوے کوئی شریعت تقسیم کریے تے فتوے میں کیا فتوہ رب تلا جنہیں مصطفیٰ دی آمد تے ایک دن نہیں 2 دن نہیں 10 دن نہیں بلکہ پورا سال عرب دی سرزمین تے بیٹے عطا فرمائے کسے گھر بھی بیٹی نہیں ہوئی پانی ہمیشہ نیمے تھاں دے ہوں دا ساڑھے تے فتوہ لگتا ہے ادھر فتوہ نہیں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے میرے آقا علیہ السلام دی جدو ولادت ہوئی نا تے جس کمرے دے وچ حضور دی آمد پاک ہوئی اس کمرے وچ ایک بی بی سی جدا نام سی شفا بی بی شفا باہر آئی تے دوڑ کے اندر آ گئی تے ڈری ہوئی ہے چہرے تے رنگ دیا ہویا تے دوسریاں بی بیاں پوچھتے ہیں شفا خیر ہے تو باہر گئی تھا تے دوڑ کے اندر آ گئی انہوں نے کہا میں جو ویکھیا اگر تسی ویکھو تے تسی بھی حیران ہو جاؤ انہوں نے کہا ویکھیا کیا اکھا جال تو احضر ان النجوم تجلا وہ کہہ دیا میں ویکھیا آسمانہ تو ستارے آ کے آمنہ دی چھت تے آمنہ دے کوٹھے دیاں کنداں تے چمک رہے ستارے چمک رہے سائنسدان کہندے نے کہ ایک ستارہ ہی پوری زمین نالوں بڑھا ہے اگر ایک ستارہ زمین تے آ جائے تے انجی جمیں زمین اتر ٹکن آ گیا یعنی ایک ستارے دا حجم پوری زمین نالوں بڑھا ایک ستارہ لیکن حضرت شفا نجم دا نہیں نجوم دا ذکر فرما رہا میں ستارے ویکھے ہونے دے وچ عظمت مصطفیٰ کی توجہ کرے اللہ فرماندہ او ستارے ہو جتھے تو اڈا اصل مقام ہے اتھے تسی اڈا ہی ٹھیک ہو پر جدو مصطفیٰ دے ویڑے ہونا ہے پھر بڑیاں نہیں بلکہ چھوٹیاں بن کے ہونا علماء کو تسا سنے ہیں حضور دے معراج دا ذکر جبریل دروازے تے آ کے کھلو گیا آکھیا مال کا کنڈی کھڑکاواں
فرمایا کنڈی نہیں کھڑکانی میرے محبوب دے حرام وچ خلل آ جائے مالکہ کی کراں فرمایا چھت چڑھ تے چھت کھول کے چڑی طرح سے بٹ کے اندر داخل ہو ان جبریل کون ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل اپنا آپ تے وکھا جبریل نے مشرق و مغرب پر پھیلائے حضور فرماندے نے 600 پر سن جبریل دے اور ایک پر دی وسعت ایسی کہ زمین و آسمان او دے ایک پر دی لپیٹے جا جاندے تے جدا ایک پر ایڈا وڈا او دے 600 پر کنے ہون گے لیکن اللہ فرمایا جتھے تو ہیں میں اوتھے تو موٹا ہی ٹھیک ہے جڈا تیرا مقام ہے جڈا تیرا ہو جاویں پر جدوں نبی دے قدمیں وچ جانا ہی تے وڈا نہیں بلکہ چھوٹا بن کے جانا رب کائنات نے حضرت آمنہ دے کوٹھے تے کنہ تے ستارے چمکائے نبی دی آمد تے اگر تو انہوں کوئی پوچھے بھئی تسی نبی دی آمد پاک دے دیں لائٹیں کیوں کر دے ہو کوٹھے کیوں سجان دے ہو ایک کدی سنت ہے آکھیا کرو رب دی سنت ہے رب ستارے آمنہ دے کوٹھے تے کنہ تے سجائے نے اسی اپنے گھراں تے لائٹنگ کر کے دس نیا اسی رب دی سنت ادا کر میں تبرانی دی روایت پڑھن لگا طاؤس تبری یمن چوایا انہیں تھیلے میں چراغ پالے رسیاں پالیاں تیل نال لے لیا بتیاں لے لیاں اپنے دوستانوں نال لے کے تے مدینہ پاک مسجد نبوی شریف جا گیا اگے حضور دے صحابہ بیٹھے ملاقات کرن تو بعد اپنے ساتھیاں نو کہن لگا پوری مسجد رسیاں ٹانگ دے لسیاں بن دتیاں گئیاں وچ چراغ لٹکا کے تیل وچ پانی ملا کے وچ پایا وچ بتیاں رکھ کے چراغ روشن کیتے ادھر مسجد روشن ہوئی ادھر میرے آقا تشریف لے کے آ گئے آقا فرمایا مسجد کنے روشن کیتی عرض کیتی حضور طاؤس یمنی چوایا جنہیں مسجد روشن کیتی آقا فرمایا نبرت المسجد کا نبرت الاسلام وہ مسجد روشن کرنا لیا انج لگدا جی میں اسلام روشن کر چھڑے نبرت اللہ فی دنیا والآخرہ وہ مسجد روشن کرنا لیا اللہ تینو دنیا تے بھی چمکا دے وے آخرت وچ بھی چمکا دے اے ہن دعا جڑی نبی پاک دی دعا ہے یہ صرف ہو دے واسطے ہی نہیں بلکہ میرے نبی پاک دے ہر اس غلام واسطے دعا ہے جیڑا جیڑا مصطفیٰ دی آمد تے اپنے گھرانوں میں سجاندہ ہے اپنی مسجدہ میں سجاندہ ہے جدوں میرے حضور دی آمد ہوئی تو دو مقام سن ایک سن کفر دے اڈے تے ایک سی برکت والا کار اور یہ تو ساں علماء کو سنیا جدوں حضور دی ولادت ہوئی آتش کدے بوجھ گئے بہت منہ دے بال ڈگ پے تے کفر دے اڈیاں تے تالے لگ گئے تے جڑا سی برکت والا کار اللہ فرمایا جا جبریل جھنڈا لے جا تے میرے گھر دی چھت تے جا کے لہرا تاکہ لوکاں نو پتہ لگے نبی دی آمد تے جڑے کفر دے اڈے ہوندے انہاں تے تالے لگ جاندے تے جڑے برکتاں والے کار ہوندے انہاں تے جھنڈے جلائے جاندے اج بھی انالیسس کر کے ویکھ لینا 12 ربیع الاول والے دن جنہاں مسیتاں تے تالے لگے ہون سمجھ جانا اے کفر دے اڈے نے تے جتھے لائٹاں لگیاں ہون تے جھنڈے جھول دے ہون سمجھ جایا جے اے برکتاں والے گھر تہاڈی توجہ ہے اللہ اکبر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشیوں کردہ جنہ وال حضور تشریف لے کے آیا وجہ ہے توڑی جنہ وال حضور تشریف لے کے آئے اور یہ اللہ دا بڑا کرم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڑھے وال آئے نے اسی تائیں خوشیاں منا رہے ہیں ایسے بات ذکرنے فضل رب اولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے
हाँ जिन्हों जिन्हों मिले ने वो पढ़े मिल गए मुस्तफा और क्या चाहिए मिल गए मुस्तफा और क्या हजरत अलीमा कहदियां नबी पाक नूं लैण वास्ते चलियां हजरात 36 साल दी उम्र बुखार चढ़ गया है हजरात डाची भी कमजोर है रस्ते विच प्यास लग गई आप दे खामद जनाबे हारिस कहते ने हलीमा थोड़ी देर आराम कर ले जदों तबीयत ठीक होएगी अगे सफर करांगे हजरत अलीमा सवारी तो उतरियां आप लेट गईयां आँख लग गई किस्मत जाग पई हजरात जो करो रब्बे कायनात ने फरमाया ओ फरिश्ते हो ओ पता जे कौन है अल्लाह हलीमा है तेरे नबी दी दाई बनन वाली अल्लाह हलीमा है तेरे महबूब दी दाई बनन वाली आख्या फिर जाओ एदी उम्र 36 साल है तो बुखार इनू चढ़िया ते प्यास इनू लगी है इस हालत च नबी दी बारगाह च न जाए तंदुरुस्त होनी चाहिए ते नहरे हयात दा पानी लै जाओ हजरात उन फरिश्ते पानी लैके आ गए हलीमा पाक उठो हजरत हलीमा उठियां ने वेख्या खूबसूरत जवान उन्हां कहा पानी पी लो आख्या पानी कित्थों लैके आए हो उन्हां कहा बीबी पहला पानी पी इंट्रोडक्शन बाद विच करावांगे हजरत हलीमा कहदियां ने मैं पानी दा ए पहला घुट भरिया है प्यास जांदी रही दूसरा घुट भरिया है बुखार जांदा रहा जदों तीसरा घुट भरिया है इंज लग्या जिवें गई जवानी वापस आ गई जिवें मैं फिर तो जवान हो गई ते मैं पूछा तुसी कौन हो ते पानी कित्थों लैके आए हो उन्होंने कहा हलीमा असीं अल्लाह दे फरिश्ते हाँ ते पानी नहरे हयात दा लैके आए हैं हजरत हलीमा कहदियां एक फुरात है एक नील है एक दजला है ये हयात कित्थों दी लंघदी है उन्होंने कहा बीबी इहदा ताल्लुक जमीन नाल नहीं ये नहर जन्नत विचों लंघदी है ते रब तेरे ते करम तां फरमाया है तो दे महबूब दी दाई बनन वाली तेरे ते करम तां फरमाया कि तू ओदे महबूब दी दाई बनन वाली और हजरत हलीमा फरमांदियां ने थोड़ी देर तो बाद आवाज आई तेरी गोदी विच खजूर है ते खा फरमांदियां मैं उठ के खजूर वेखी ते रसी खजूर मैं क्या जी अगर खजूर खावां ते होवेगा की उन्हां क्या दुध खुश्क हो चुका है ते तू मेरे महबूब नूं दुध पियाना है ये खजूर खांदी जा ते दुध आ जाएगा मैं क्या वाह मालिका तेरी अजमत तेरी शान एक पासे हजरत मरियम ने जड़ी ईसा दी सकी मां है आख्या मालिका भूख लगी है मैं जिस दरख्त नाल टेक लाई है ना ये खजूर दा दरख्त हला उत्तों रसियां खजूरा डिगन गया ते खा लई मैं क्या हलीमा तू ते नबी दी सकी मां भी नहीं ते अजे नबी कोल गई भी नहीं अजे गोदी च लिया भी नहीं ते रब तेरे वास्ते जन्नत खजूरा आपे प्या टोरदा बड़ी तूने तो कीर पाई हलीमा बड़ी तूने तो कीर पाई हलीमा बनी तो मोहम्मद खिदाई हलीमा मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दीवाने हो हजरत हलीमा पाक नबी पाक के दरवाजे ते आई नबुव्वत दी भीनी भीनी खुशबू आनी शुरू आपने कुंडा खड़काया ते कनीज बाहर आई पूछ दिया कौन है आपने फरमाया मेरा नाम हलीमा है ते मैं पेशे दी दाई हां ते बच्चा लैण वास्ते आई हां अगर कोई बच्चा है ते दसो उन्होंने कहा बच्चा ते है वे और जिवें बीबियां दी आदत होंदी है बच्चा ते है वे पर बाप सिर ते कोई नहीं बाप दा साया सिर तो टुर गया
ہو سکتا ہے کیونکہ دائیاں نو تے لالچ ہوتا ہے بچے دی پرورش تو بعد کچھ ملے گا ہو سکتا ہے دی پرورش تو بعد تینوں کچھ نہ ملے آپ نے فرمایا پیچھے ہٹ جدے بارے تو پیدا سنی ہے او دے آن دیاں خبراں مینوں پہلا ہی مل گئیاں حضرت علی اندر داخل ہو گئیاں آپ فرما دیا نبی پاک سفید رنگ دے اونی کمبل چرام فرما رہے نے حضرت آمینہ پاک کو اجازت لے کے نبی پاک دے کوڑ گئیاں فرما دیا نے لوگو نبی پاک دے چھیرا پاک تو میں کپڑا ہٹایا بے کے حیران رہ گئی وہ زمین تو لے کے آسمان تک نوری نور نظر آیا زمین تو لے کے آسمان تک نور دی لاٹ بج گئی اللہ اکبر حضرت آمینہ فرماندیاں نے حلیمہ خیر آپ فرماندیاں میں ویکھ کے حیران رہ گئیاں ایڈا سونا اگر اجازت ہوئے تے اٹھا لواں حضرت علی پاک نے اجازت لے کے نبی پاک نو چکے آئے آمینہ پاک دے کوڑ لے کے آ گئیاں آکھیا بی بی جدو ماما پتر کسے نو دیں دیاں نے تے سو نصیحتاں کر دیاں نے میں تیرا پتر لین واسطے آئیاں اگر اجازت ہے تے دس حضرت آمینہ کہہ دیاں نے حلیمہ اے پتر تے تو لے ہی جانا ہے پر ایک باری رج کے میں نو پتر بیخ پہ لین دے حضرت آمینہ دیاں نگراں مصطفیٰ دے چہرے تے ٹک گئیاں کہندیاں حلیمہ جدوں پتر ماما دے دیاں سو نصیحتاں کر دیاں میرے پتر نو دودھ دی کمی نہ آوے میرے پتر نو روٹی دی کمی نہ آوے میرے پتر نو پانی دی کمی نہ آوے آکھیا آمینہ تمہیں کو نصیحت کر لے آکھیا اے دے واسطے نصیحت کی کراں اے دے واسطے نصیحت اس بات نہیں کر دی اے دے صدقے رب کائنات نے تینوں رزق عطا فرمانا یہ دی وجہ تو اللہ تینوں عطا فرمانا رزق تینوں دینا ہے یہ دے واسطے میں وصیت کی کرا حضرت بی بی حلیمہ پاک نبی پاک نو لے کے اپنے گھر چلیاں گئیاں ککھاں دی کھلی ہے حضرت حلیمہ دی تو میرے نبی پاک نو لے کے اندر داخل ہوئیاں تے محلے داراں ایک دوسرے دے کنہ میں سرگوشیاں کر دیاں کہ حلیمہ دے کوئی انہیں پیسے کتھوں آگئے اگے تے کدی دی کلی وچ رات نو دیوا نہیں سی بڑھیا ہون کدی دینے بھی نہیں بجھیا ایک دن رستے چ روک کے حلیمہ نو آکھیا تیرے گھر تے کدی دینے دیوا نہیں سی بڑھیا تے ہون کدی رات نو نہیں سی بڑھیا تے ہون کدی دینے بھی نہیں بجھدا آکھیا نہیں چلیو جدوں کا میری کلی وچ سونا محمد آ گیا میں نو پیدا کرنا لی دی قسم ہے میں دیوے ہونجی توڑ چھڑے اسے دیوے دی لوڑی کوئی نہیں اور حضرت حلیمہ دی ایک قزن سی جدہ ناسی خولا وہ مکہ دے دو سرداران دے پتر لے کے آئی عتبہ تے شہبہ دے پتر لے کے آ گیا تے بیبیاں نو آکھے میں بھی پتر لے کے آئی تے حلیمہ بھی پتر لے کے آئی او تے سر تے باپ دا سایہ کوئی نہیں تے میں سرداراں دے پتر لے کے آئی جنہ دی پرورش تو بعد منوں بہت کچھ ملے گا ایک دن حضرت حلیمہ نو پتہ لگا تے بازار چ روک کے خولا نو آکھیا نہیں خولا تو میرے لال بارے بڑیاں گلاں کرنی ہیں آج تو بعد ہو دے بارے کوئی گل نہ کریں اگر تو اپنے پتران نو سونا سمجھنی ہے تو میں نو بکھائیں گی میں ویکھاں تے صحیح جنہ دا ایڈا مان کرنی ہو ہے کیڑے تے خولا لے کے حضرت حلیمہ نو اپنے گھر گئی تے اپنے پتران دے منہ تو کپڑا پرا کیتا ہے تے حضرت حلیمہ ویکھ کے نا توجہ کرے جے عورتاں دی پہچانن والی حص بڑی باریک ہوتی پہلے دن دا بچہ ہوئے گا نا تے عورتاں تخمینے لانے شروع کر دیا نا کیا کی دیتے جے بچے دا رنگ چٹا ہوئے تے کہن گیا نان کیا تے چلا گیا
تے جے رنگ کالا ہوئے تے کہن گیاں داد کے دا چلا گیا تے جے نک موٹا ہوئے تے کہن گیاں چاچے تے جے پتلا ہوئے تے کہن گیاں مامے تے یہ فطرتی عمل تے حضرت علیمہ نے بیک کے فرما دیا اے تے میرے لال تے پیر دی چیچی ورگا بھی نہیں انہوں بڑا گسا چڑیا انہیں کہا چل اپنے بھی بکھا ہن جدوں نکل دی ہے نا باہر خولا تے سوچ دی جاندی ہے میں بھی نقص کڈنا ہے بھی کمی کڈاں گی ماد میں بھی نقص کڈاں گی ہے بھی کمی کڈاں گی جدوں حلیمہ دا بیڑا آ گیا حضرت حلیمہ نے حضور دے چہرے تو کپڑا ہٹایا تے خولا دیاں نظراں حضور دے چہرے تے ٹک گئیاں ہن آنکھ نہیں چمک دی حضرت حلیمہ کا دل نہیں خولا خولا چپ پھر فرمایا نہیں خولا چپ موٹے تو ہلا کے نہیں خولا کہندی یہ کی ہے انہیں کہا بول دی نہیں انہیں کہا انہیں بولن جو گا چھڑے آئی ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کت کی خبریں دکھلا کے پھبن سنا کے سکھن ارے جیت گیا مورا تان مان مدان حضرات میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان مقام میں اگر ساری زندگی بیان کردہ رہا میں مک جانا ہے انہاں دی شان تے مقام نہیں مک سکتا منوں